الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا درود پاک سارے پڑھیا کرو. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. اللہ تعالیٰ دی حمد و ثنا و رات اس کے پیارے حبیب الحبیب تاجدار انبیاء احمد مجتبی جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر حدیث درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد جیسا کہ تمام دوست احباب کو پتہ ہے پچھلے جمعۃ المبارک دے اتے بھی واقعہ کربلا وہ تھوڑے سامنے عرض کیتا سی اور اس جمعۃ المبارک دے اتے بھی امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت کے حوالے دے نال چند منٹ میں تہاڈے سامنے گفتگو کر سانگا. دعا ہے کہ خالق کائنات حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. قابل عمل گلاں دے اوتے اللہ من اور دانو عمل کرنے دی توفیق عطا فرمائے. سامعین محترم، اللہ نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. اللہ نے ارشاد فرمایا اور ضرور بھی ضرور میں تانوں آزماواں گا، تہاڈا امتحان لواں گا. عرض کیتی پروردگار عالم کتنے طریقے دے نال تو امتحان لینا ہے؟ رب کا قرآن آتا ہے اللہ فرماندا ہے 5 طریقے دے نال میں اپنے بندیاں دا امتحان لینا. بھوک دے کے، خوف دے کے، مالاں دے وچ کمی کر کے، جاناں دے وچ کمی کر کے اور پھلاں دے وچ کمی کر کے میں اپنے بندیاں دا امتحان لینا.
امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے میدان کربلا دے وچ انہاں 5 امتحاناں دے وچ کامیابی آپ نے حاصل کی تھی۔ مال دی ضرورت پئی تے مال پیش کیتا، اولاد دی ضرورت پئی تے اولاد او اللہ نے دے دیتی، بانیاں بتیجیاں دی ضرورت پئی، امام علی مقام نے انہوں نے بھی اللہ دی بارگاہ دے وچ دے دیتا، حتیٰ کہ خود بھی نیزے دی نوک اتے چڑھ کے آپ نے اپنی جان بھی اللہ دی بارگاہ دے وچ دے دیتی۔ وہ اس واسطے کس نے آخنا قتل حسین اصل میں مر کے یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ سامعین محترم 10 محرم الحرام میں شہادتاں کا سلسلہ شروع ہے، اور بھی شہید ہو گئے نے، وہب بن عبداللہ کلبی بھی شہید ہو گئے نے، ابو بکر بن علی بھی شہید ہو گئے نے، عمر بن علی بھی شہید ہو گئے نے، عثمان بن علی بھی شہید ہو گئے نے، کدی انہوں محمد شہید ہوندے نے، اور کدی حضرت قاسم شہید ہوندے نے، اور کدی غازی عباس علمدار آپ شہید ہوندے نے، کدی علی اکبر شہید ہوندے نے، ایک تو تک کہ 6 ماہ دا علی اصغر کدی وہ بھی قربان ہوتا ہے۔ سارے نے اللہ دی بارگاہ دے وچ اپنی قربانی پیش کیتی ہے۔ وہ اس واسطے کسی نے آکھتے نے دل دے پیاسے سید تے ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا۔ سارے نے اپنی قربانی پیش کیتی۔ اور واری آ گئی امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی، اور کوفے دا ریگستان نے کوئی بظاہر یار و مددگار نہیں، امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ خیمے دے وقت تشریف لے کے چلے گئے نے۔ آپ ایک خیمے دے داخل ہوئے، آپ دے بیٹے حضرت زین العابدین آپ حیدری تلوار لے کے کھڑے نے، بخار دے نال جسم کم رہا ہے، پیر بھی لڑکھڑا رہے نے، سارا بدن بھی کم رہا ہے، مگر نانے دے دین اتے قربان ہونے واسطے اپنے باپ آقا حسین کو اجازت مانگ رہے ہیں۔ باپ نے اپنے بیٹے نو سہارا دیتا، سہارا دے کے فرمایا بیٹا تسی جان دے ہو آج اس میدان کربلا دے وچ سوائے موت تو ساڈے واسطے کچھ بھی نہیں، تسا سارا منظر اپنی اکھاں دے نال خود ویکھیا ہے، تے اگر تسی بھی مرنا چاہندے ہو تے تہاڈی مرضی ہے، تسی بھی شہید ہونا چاہندے ہو تہاڈی مرضی ہے، مگر یاد رکھو تہاڈی موت دے نال سیدہ دا خاتمہ ہو جائے گا، تہاڈی موت دے نال سیدہ دا خاتمہ ہو جائے گا، حسین دی نسل ختم ہو جائے گی، سیدہ دا نام و نشان مٹ جائے گا، اولاد فاطمہ دا سلسلہ ختم ہو جائے گا۔ اگر تسی شہید ہو گئے تے اینا پردہ داران مدینے کون لے کے جاوے گا، اینا دی حفاظت کون کرے گا، میری نسل کس طرح ٹوڑے گی، حسینی سیدان دا سلسلہ کس طرح شروع ہوئے گا۔ اے بیٹا زین العابدین اور میں تیری ڈیوٹی لانا وا، اور قرآن دے شریعت دی تساں حفاظت کرنی ہے، اور اللہ دے احکام دی تساں حفاظت کرنی ہے۔ خلافت اسلامیہ دی پاسداری آج تو بعد میں تاڑے سپورٹ کر رہے ہوں، او دی بھی تساں بیٹا حفاظت کرنی ہے، بیٹا تسی زندہ رہو، خدا تعالیٰ تانوں زندہ رکھے تاکہ تسی دنیا والیاں نو دس سکو جس ٹائم خطہ ارضی دے اوتے فسق و فجور دے اندھیرے چھا جان، جس ٹائم اللہ دے بندیاں سرانے دے اوتے ملوکیت امریت دے تلوار لٹک رہی ہوئے، اس وقت میرے باپ حسین کی طرح اپنے بچوں کو قربان کر کے ملت اسلامیہ اسلام دی روح نو جمہوریت دی روشنی دے وچ ڈالیا جا
جمہوریت کی روشنی میں ڈالیا جا سکتا ہے۔ اے بیٹا زین العابدین ویکھو جیڑی صبح ہوندی ہے یقیناً وہی شام بھی ہوندی ہے، اگر شام ہوندی ہے وہی صبح بھی ہوندی ہے۔ بیٹا جی چمن دے وچ بہار بھی ہوندی ہے، چمن دے وچ خزاں بھی ہوندی ہے، پھول بھی مہکدے نے، تارے بھی چمکدے نے، سورج نکلدا بھی ہے، سورج ڈوبدا بھی ہے، انسان پیدا بھی ہوندا ہے، انسان مردا بھی ہے۔ زندگی دی انتہا موت ہے، ایک بہادر انسان موت فرشتے دا استقبال بھی مسکرا کے کرتا ہے۔ ایک بہادر انسان جڑا ہے موت فرشتے کا استقبال میں مسکرا کے کرتا ہے اور آنے والی مصیبت کا ہنس کے مقابلہ کرتا ہے۔ بیٹا زین العابدین یاد رکھو تسی ایک بہادر باپ دے بیٹے ہو تے شیر خدا دے پترے ہو۔ ڈاڈی رگاں دے وچ علی دا خون ہے، فاطمہ دا دوتے، ڈاڈیاں رگاں دے وچ علی شیر خدا دا خون ہے، فاطمہ الزہرا سلام اللہ علیہ دا ڈاڈے جسم دے وچ دوتے۔ میرے بعد علی دی شجاعت نو بدنام نہ کریا جے، اپنے باپ حسین دی طرح تسی بھی صبر کریا جے اور یاد رکھیا جے حق پرستی ساڈا شیوا ہے تے حق کوئی ساڈا منصب ہے، حق کوئی ساڈا منصب ہے۔ جاؤ بیٹا زین العابدین جا کے تسی آرام کرو، اللہ تعالیٰ دا مجھے تندرستی دے وے۔ پھر آپ نے اپنی زوجہ شہر بانو نو مخاطب کیتا، مخاطب کر کے فرمایا اے شہر بانو، اے شہر بانو میں تیری خدمت گزاری دا حق ادا نہیں کر سکیا، تو ایران دی شہزادی سے تو میرے نال فقر و فاقہ دے اندر بھی شکر ادا کیتا ہے، تو ہر مصیبت دے وچ ایک وفادار بیوی دی طرح تو میرے نال رہی ہے، میری وجہ تو اپنی عمر بھر دی کمائی اس میدان دے وچ لٹا دیتی ہے، تو اللہ دی بارگاہ دے وچ اپنے بچوں کو نثار کر دیتا ہے، بھوک بھی برداشت کیتی ہے، پیاس بھی برداشت کیتی ہے، تنیک اس گل دی اوتے فخر کرے گی میرے نانے دی امتی تیرے نانو بوسا دین دے، مسلمان عورتاں تیرے جذبے نو سلام کرن دیاں، مسلمان عورتاں جڑیاں نے تیرے جذبے دے اوتے سلام کرن دیاں، مگر جس سلام دینا تو اپنے بچوں کو نثار کیتا ہے، میرے بعد بھی اس طرح تو صبر بھی کرنا ہے، شکر بھی کرنا ہے، بے صبری دا گزارا نہیں کرنا، کہیں ایسا نہ ہوئے میری لاش جتے گھوڑے دوڑتے دیکھ کے، میرے جسم دے ٹکڑے ہوا دے چھوڑ دیاں دیکھ کے، صبر دا دامن نہیں چڑھنا، شکر دا دامن نہیں چڑھنا، اگر صبر تے شکر دا تساں دامن چھڑ دیتا تے سب کچھ ضائع ہو جائے گا۔ میں جاننا دی زندگی دی دولت تسی ایتھے ہی چھڑ کے جاؤ گیاں، اکبر دی میت بھی ایتھے ہی رہ جائے گی، اصغر دی میت بھی ریگستان دے وچ چھڑ کے تسی جاؤ گیاں، مگر یاد رکھیا جے میری والدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے نام نو بدنام نہ ہون دے ویا جے، مگر میری والدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے نام نو تسی بدنام نہ ہون دے ویا جے۔ سامعین محترم پھر واری آئی ہے آپ دی ہمشیرہ زینب دی، آپ نے اپنی زینب بہن دے آپ گلے لگے نے، فرمایا میری بہن زینب میرا امتحان آج ختم ہو جائے گا، کل تیرا امتحان شروع ہو جائے گا، کہیں بے صبری دا مظاہرہ کر کے اس امتحان دے وچ فیل نہ ہو جائے جے، توجہ کریں جے بہناں دے براواں دا بہناں دے براواں دا جڑا پیار ہوندا ہے، جڑی محبت ہوندی او بڑی انوکھی ہوندی ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ اپنی ہمشیرہ نو مخاطب کرتے ہیں، مخاطب کر کے فرماندے نے اے میری ہمشیر زینب دنیا دے وچ بھائیاں دیاں بہناں ہوندیاں رہن دیاں، مگر تیری جیسی صبر و رضا دی پیکر بہن نہیں لبے گی، مگر تیری طرح صبر و رضا دی پیکر بہن نہیں لبے گی، تو مدینے پاک دیاں گلیاں تو لے کے مکے تک، مکے تو لے کے کفر تک، اس تپتے ہوئے ریگستان دے اندر جس طرح ہمت اور استقلال دے نال اپنے بھائی دا ساتھ دیتا ہے، اپنے ویر دا ساتھ دیتا ہے، پھر نانے پاک دی شریعت دی آن دی خاطر اپنے بچیاں دی بھی قربانی دیتی ہے، اپنے بھائی حسین دی اوتے انہوں محمد دا بھی تو صدقہ دیتا ہے۔ دنیا دیاں بہناں تیرے اس عمل دی اوتے قیامت تک آنسو باندیاں رہن دیاں، ہورا بھی فخر کردیاں رہن دیاں، روح مصطفیٰ بھی جھومدی
اس طرح ہون تک جتنی مصیبت آئیاں نے ہر مصیبت کا مقابلہ تو بڑا مسکرا کے کیتا ہے ہس کے کیتا ہے ہر امتحان دے تو ثابت قدم رہی ہے میرے بعد بھی ہر مشکل دے ہر دکھ کا تو مقابلہ بھی تو مسکرا کے کرنا ہے جس طرح میں دنیا نو علی دی شان وکھائی ہے اس طرح تو زمانے نو فاطمہ دی آن وکھانی ہے ایسے طرح تو زمانے نو فاطمہ تو زہرا دی آن ہی وکھانی ہے میں جاننا میرے بعد تیرے اتے مصیبتاں دے بات ٹوٹن دے قدم قدم دے اتے مشکلان دیاں ہر گھڑی آزمائش والی گھڑی ہوئے گی تو ابن زیاد دے سامنے بھی جانا ہے یزید دے دربار دے وچ بھی جانا ہے مگر میری بہن ہر حال دے وچ خدا دا تو شکر ادا کرنا ہے ہر مصیبت دے وچ تو شکر ادا کرنا ہے عمرو بن سعد ابن زیاد اور یزید نو فاطمہ دی اولاد دی آن دا بھی پتہ دکھانا ہے اور انہوں نے اہل بیت پردہ داری بھی سمجھ بھی کھانی ہے عزت پیغمبر نموز رسالت دی انہوں نے خبر بھی دینی ہے بہن تیرے سر دے اتے چادرے تطہیرے انہوں پھٹن نہیں دینا اے دی عزت حرمت اتے کوئی فرق نہیں آن دینا میں جاننا ماں جتے عمرو بن سعد او دے لشکر والے خوشیاں منا رہے غور دے او ہستے غور دے لیکن داڑے اتے غم دے اندھیرے چھائے ہون دے اہل بیت شہید دے مرسے تسی بالکل پڑھ سکتی ہو اے سب کچھ کر سکتی ہو مگر میری بہن تسا ثابت قدمی دے فرق نہیں آن دینا ڈاٹے پیران دے وچ لغزش نہیں ہونی چاہیے صبر و رضا دا دامن ڈاٹے ہتھے وچوں نہیں جانا چاہیے پھر آپ نے اپنی امشیر زینب کو مخاطب کر کے آگیا توجہ کرے آجے آپ نے فرمایا اے میری بہن زینب اے میری بیٹی سکینہ ہے اے میرا بیمار عبد اے مسلم شہیدی بچی ہے اے نہ دا تسی خیال کرے آجے اے نہ تسا اداس نہیں ہون دینا اے نہ دے سران دیتے شفقت والا ہاتھ تسا رکھنا ہے جس ٹائم مدینے پاک چلے جاؤ تے درود پاک پڑھ کے تسا داخل ہونا ہے جی نہیں جنہیں آواز ہونی چاہیے اتنی آواز نہیں ہے محبت نہ فرما دے سبحان اللہ آپ نے آکھا اے میری ہمشیر جس ٹائم تسی مدینے شریف جانا ہے درود پاک پڑھ کے داخل ہویا جے نانے مصطفیٰ تے امی جان روزے پاک دیتے جس ٹائم تسی جاؤ تے میرا بھی سلام عرض کرے آجے میرا بھی سلام عرض کرے آجے اور میری بیٹی سگرہ مجھے سب تسی ملو اونا دنال تسا پیار کرنا ہے جاؤ اللہ تعالیٰ دادی کے بانے اللہ تعالیٰ دادی حفاظت کرے گا پھر آپ نے فرمایا اے میری ہمشیر زینب اٹھو اپنے بھائی حسین اس وقت جی بھر کے دیکھ لو پھر قیامت تک تمہیں اپنا ویر نظر نہیں آئے گا پھر قیامت تک تمہیں اپنا ویر نظر نہیں آئے گا فاطمہ دلال اٹھے آئے نانے پاک دا امام سیر دی اتے بنے آئے ماں فاطمہ تو زہرا دی چادر جڑی ہے کمر دی اتے لپیٹ لئیے اور باپ علی دی تلوار ہاتھ وچ پکڑ لئیے گھوڑے دی اتے سوار ہون لگے نے تے اس خیال نے آپ نو رلا دیتا ایسے وقت کس نے آکھیا جدو معراج نبی نو ہویا جبریل براق فرمایا جدو علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا چڑھاون والا جدو وار حسین دایا خیمے وچوں بی بی زینب نکلی نالے برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا کھے لے چڑھ امری دیا جایا سامعین محترم سید پاک گھوڑے دمو میدان دی طرف آپ نے کیتا چلنے دا حکم دیتا مگر گھوڑا اپنی جگہ تو ہلتا بالکل نہیں امام پاک بار بار گھوڑے نو چلنے دا آکھ دینے مگر گھوڑا
اپنے سوال میں کچھ سمجھایا. امام علی مقام گھوڑے تو تھلے لتے آپ کی ویک دینے آپ دی بیٹی سکینہ نے گھوڑے نو روکیا ہوا ہے. آپ دی بیٹی او بیٹیاں نال پیار کرنے والے ہو ذرا توجہ دے نال سنیا جے. اس واسطے تو میاں صاحب فرماندے نے نا شالا مرے نا او باپ کسے دا نہ ہون نمانیتیاں جس دیدہ او باپ نہ ہووے اس دنیا تو کی لینا. میاں صاحب فرماندے نے توجہ ذرا کریا جے دیاں کتنا پیار کردیاں نے. میاں صاحب فرماندے نے دیاں لئی پردیس دے بابل تے پتراں لئی جاگیراں دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا اے دیاں دیاں سامعین محترم توجہ کرے آجے. آپ دی بیٹی سکینہ نے گھوڑے نو پڑیا ہویا ہے. امام علی مقام نے بیٹی نو سینے نہ لایا تے لا کے فرمایا بیٹی اولو محمد قربان ہو گے تو صبر کیتا ہے. قاسم تے عباس قربان ہوئے نے تو صبر کیتا ہے تو شکر کیتا ہے. علی اکبر تیرا ویر جڑا ہے وہ شہید ہویا ہے تو پھر بھی صبر کیتا ہے. 6 ماہ دا علی اصغر شہید ہویا ہے تو پھر بھی تو حوصلہ نہیں چھڑیا. مگر میں گھون جا رہا ہوں اے میری بیٹی تم رو رہی ہیں. توجہ کریا جے تیاں دے باپ دا کتنا پیار ہوندا ہے. عرض کردیاں نے ابا جان اونوں محمد قربان ہو کے مینوں فکر کوئی نہیں سی. قاسم عباس قربان ہو کے مینوں کوئی غم نہیں سی. اکبر تے اصغر شہید ہو گئے مینوں کوئی پرواہ نہیں سی. مگر اے ابا جان تسی جا رہے ہو سکینہ یتیم ہو جائے گی. سکینہ یتیم ہو جائے گی. سکینہ بے سہارا ہو جائے گی بے آسرا ہو جائے گی. ابا جی میرے سر دی اوپر شفقت دا ہاتھ کون پھیرے گا؟ جس ٹائم میں رواں گی مینوں چپ کون کراوے گا؟ مینوں مدینے پاک کون پہنچاوے گا؟ بابا جی میں روندی مر جاواں گی ٹھوکراں کھاندی پھراں گی. ابا جی تہاڈے بعد مینوں بیٹی کون کہہ کے پکارے گا؟ مینوں سینے دا نال کون لوے گا؟ مینوں اپنی گود وچ کون بجاوے گا؟ سید مظلوم نے بیٹی نو دلاسا دیتا. دلاسا دے کے فرمایا بیٹی تو صابر حسین دی بیٹی ہے. کہ دی بیٹی ہے؟ تو صابر حسین دی بیٹی ہے. بیٹی تو صابر حسین دی بیٹی ہے. شہر بانوں بھی تیرا خیال رکھے گی. پھپھی زینب بھی تیری یتیمی دا احساس تینوں نہیں ہون دے گی. جاؤ خیمے دے وچ جا کے آرام کرو ڈاڈا خدا تہاڈی حفاظت کرے گا. علی دے شیر نے گھوڑے نو ایڑی لائی گے. علی دے شیر نے گھوڑے نو ایڑی لائی گے. گھوڑا دوڑدا میدان کربلا دے وچ یزیدیاں دے لشکر دے وچ دوڑ گیا ہے. اینی کہہ لو شیر خدا دا پتر جڑا ہے خیمے دے وچ نکل کے میدان دے وچ آ گیا. جدی گرج دے نال یزیدی بھیڈاں جڑیاں نے ڈر کے نسن لگ پئیاں نے. یزیدی بھیڈاں ڈر کے نسن لگ پئیاں نے. نہیں جمال مصطفیٰ چمک اٹھیا ہے. جدی تجلی دے نال کربلا دے ذرے جڑے نے او دمک اٹھے نے. جلال حیدری جوش دے وچ آ گیا. جدے روح دے دبدبے دے نال لشکر یزید دے وچ ہنگامہ پہ گیا. عمرو بن سعد گھبرا گیا. سیدہ دے لال نے میدان دے وچ آ کے کوفیاں نوں مخاطب کر کے فرمایا کی فرمایا توجہ کریا جے اہل بیت نال پیار کرنے والے ہو نبی دی اہل بیت گیت گانے والے ہو. آپ نے کوفیاں نوں مخاطب کیتا. مخاطب کر کے فرمایا اے کوفہ دے انسانوں میں تے اپنی خوشی دے نال نہیں آیا بلکہ تاڈے بلانے دی اوتے آیا ہوں. تاڈے خطاں دی اوتے آیا ہوں. تساں قاصد بھیجے سن تاڈے قاصداں دے کہنے دے اوتے آیا ہوں. تساں میرے نال جو وعدے کیتے سن او تاڈے کیتے ٹر گئے نے. تسی میری
قسماں بھی کھادیاں سن او کی دے گئیاں نے تساں نے آکھیا سی اسی اہل بیت دے غلام اسی عزت دے پیغمبر دے خادم مگر ہن جس ٹائم میں آ گیا وا تساں سارے وعدے بھلا دیتے نے ساری قسماں توڑ دتیاں نے او تہاڈے وعدے او کی دے گئے نے تساں اپنے پشت دے پیچھے ڈال دیتے نے آپ نے فرمایا تساں جو کچھ میرے نال کیتا ہے اے دھوکا ہے اے فریب ہے اے عیاری ہے اے دغا بازی ہے تساں نے دنیا دی لالچ دے وچ میرے بال بچیاں نو بھوکا پیاسا شہید کر دیتا ہے میرے بچیاں نو بھوکا پیاسا شہید کر دیتا ہے تساں نے اہل بیت دے اوپر ظلم کیتا ہے اور میرے خون دے بھی تسی پیاسے ہو گئے ہو مگر یاد رکھو دنیا دے جس جاد بھی تسی پھسے ہوئے ہو ایک دن ٹوٹ جائے گا او ایک دن ٹوٹ جائے گا دنیا دی ہر چیز فانی ہے تساں نے دنیا دی عارضی ساز و سامان دے بدلے اپنی آخرت خراب کر لی ہے تساں نے چند روزہ عیش و عشرت دے عوض اپنے دین ایمان دا سودا کر لیا ہے یاد رکھیا جی اے کوفیو میں تہاڈے کول ڈردا نہیں نہ تہاڈی تلوار تو میں ڈردا ہاں نہ میں تہاڈی تلوار تو ڈردا ہاں نہ میں تہاڈے تو ڈردا ہاں آپ نے فرمایا البتہ میری وجہ تو تہاڈے اوتے اللہ دا عذاب نازل ہونے والا ہے میں اس گل تو ڈرنا وا آؤ ہن بھی سمجھدا ہو دین اسلام دی کشتی تے سوار ہو کے اپنے آپ نو کفر و باطل دے طوفاناں دے وچوں بچا لو آؤ اہل بیت دے دامن دے وچ پناہ لے لو یزید دی غیر اسلامی اور باطل پرست حکومت دے جال دے وچ نکل کے ایک غیرت مند مسلمان ہونے دا ثبوت دے لو ویکھو تے صحیح تے غور دے نال ویکھو تہاڈے رسول دا میں نواسا آیا وا میں تہاڈے رسول دا نواسا آیا وا نہیں نواسا ہی نہیں تہاڈے رسول دے کندھیاں دے اوتے میں کھیڈدا وی رہیا وا تہاڈے رسول دے کندھیاں دے اوتے میں کھیڈدا وی رہیا وا میں سوار ہوندا رہیا وا اے ویکھو تے صحیح جڑا سر دے اوتے میں امامہ پایا ہویا ہے اے جان دے ہو اے امامہ کس دا ہے اے اس نبی دا امامہ ہے جس دا تسی کلمہ پڑھ کے مسلمان ہوئے ہو اے او دا امامہ ہے میری کمر دے اوتے جڑی چادر تطہیر ہے اے یا اے جان دے ہو چادر کے دیے اے چادر میری ماں فاطمہ الزہرا دی ہے جس کو فرشتے بھی حیا کرتے ہیں جس کو فرشتے بھی حیا کرتے ہیں سامعین محترم توجہ کریں آجے آپ تقریر کر رہے ہیں عمرو بن سعد بول اٹھیا حسین تقریراں کرنے دا وقت نہیں اے واز و نصیحت کرنے دا وقت نہیں مرنے واسطے تیار ہو جا اگر تو پیاسا نہیں مرنا چاہتا اینج کر یزید تو بیعت کر لے یزید دی بیعت دا اقرار کر لے پھر میرے فرات تیرے حوالے کر دیتی جائے گی عمرو بن سعد اس گستاخی تے ہاشمی خون جوش دے وچ آ گیا آپ نے فرمایا عمرو بن سعد اگر میں یزید دی بیعت کرنی ہوندی تے نانے مصطفیٰ دا روزہ نہ چھڑدا اگر میں یزید دی بیعت کرنی ہوندی نانے مصطفیٰ دا روزہ نہ چھڑدا کوفے دے ریگستان دے وچ نہ ہوندا مدینے دیاں سونیاں تے پیاریاں گلیاں نوں چھڈ کے میدان کربلا دے وچ نہ ہوندا اگر میں یزید دی بیعت کرنی ہوندی اونوں محمد قربان نہ کردا عباس علمدار دے بازو قلم نہ کراندا قاسم دی لا جھوٹے گھوڑے نہ دوڑن دیندا عسکر میری جھولی دے وچ دم نہ کروڑدا جس ٹائم یہ سب کچھ ہو چکیا ہے میں سب کچھ کروا چکیا ہاں صرف اس واسطے کروا چکیا ہاں اسلام دے اندر ایک فاسق اور فاسق دی بیعت جڑی ہے ایک سچے تے پکے مسلمان دے واسطے حرام ہے میں جاننا ہاں اگر یزید ایک فاسق ہو میں جاننا ہاں یزید جڑا ہے ایک فاسق تے فاجر حکمران ہے فاسق تے فاجر حکمران ہے ایسی حکومت بھی غیر اسلامی ہے ایدہ نظام سلطنت بھی غیر شرعی ہے پھر اس دی بیعت کرنے واسطے مسلمانہ دی تباہی دا میں راستہ نہیں کھول سکتا آپ ایمان افروز خطاب کر رہے ہیں ایک بدبخت نے تانا دیتا توجہ کریں آجے ایک بدبخت نے تانا دیتا کی تانا دیتا حسین ایدے ویکو نہر فرات دیاں لہراں جاری ہو ساری نے نہر فرات دیاں جڑیاں نہراں نے او چل رہی نے مگر تانوں پانی دا ایک قطرہ بھی نہیں دیتا جائے گا تسی پانی دا ایک قطرہ بھی نہیں پی سکتے
دا دریا ٹھاٹھا پیا ماردا ہے او دے کوثر دا جڑا دریا وے او ٹھاٹھا پیا ماردا ہے یاد رکھ تم ایک پانی دی بوند نہیں پی سکدا آپ نے پھر عمرو بن سعد کی طرف مخاطب ہو کے رک کر کے فرمایا او بدبختا تو دنیا دے بدلے دین نو بیچ دیتا ہے باطل دے بدلے حق دا تو سودا کر دے آئے یزید دے نال تو ہاتھ ملا لے نے حسینیت دا دامن چھڑ کے تو اپنی آخرت خراب کر لئیے یاد رکھ قیامت والے جاڑے تیرے کول میرے سخونین حق دا کی جواب ہوئے گا عمرو بن سعد نے جواب دیتا اگر کوئی پتھر نما دل نہیں ہوندا وہ بھی سمجھ جاندا لیکن جنہاں دے دلاں دے اوتے اللہ مورا لا دے انہاں نوں کوئی فرق نہیں ہوندا کوئی سمجھ انہاں نوں نہیں ہوندی عمرو بن سعد نے جواب دیتا حسین اگر یزید دی بیعت منظور ہے تو میرے قریب آ جاؤ اگر تسی انکار کر دیو تو پھر جنگ دے واسطے تیار ہو جاؤ اگر بیعت دے واسطے تیار ہو تیاری کرو یزید دی بیعت کرو اگر انکار کرتے ہو دی بیعت نہیں کرتے پھر اینی کرو ساتھی طرف جنگ دی دعوت ہے نواز رسول نے بڑے حوصلے دلال انکار فرمایا اور نالی انس بن سنان نے ایک تیر سٹیا جو امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دے سر تو گزر گیا پھر نیزن جنبش دیتی انس بن سنان بڑے تکبر دے گرون دے نال اس نے تلوار نو چمکایا مقابلے نو آیا مگر امام علی مقام امام حسین نے اس نو سمجھن بھی نہیں دیتا علی دے پتر نے علی دے تلوار دے نال او دے دو ٹکڑے کر کے واسطے جہنم کر دیتا ہے ایک تو سبحان اللہ پڑھ دی نہیں پڑھ دی میں لگتا سکتر پہ اس میں لگتا ہے ایسی جڑے نے زیادہ تم ٹھنڈا کر دیتے ہیں جنہیں محبت نہ بولو یار سبحان اللہ میں عرض کر رہا سی انس بن سنان بڑے غرور اور تکبر دے نال اس نے تلوار نو چمکایا مقابلے وچ آیا امام علی مقام نے آقا حسین نے اس نو سنبھلن نہیں دیتا اپنی تلوار دے نال او دے دو ٹکڑے کر کے رکھ دیتے نے او دے دو ٹکڑے کر کے رکھ دیتے نے پھر او دا بھائی غصے دے نال کمدیاں ہویا سامنے آیا بڑے غرور اور تکبر دے نال بولیا میں شام اور عراق دے وچ بڑا شاہ سوار ہاں میری بادری دے بڑے چرچے میں سید مظلوم نے بڑے جوش دے نال فرمایا میں بھی حیدر کرار دا پتر ہاں میں بھی حیدر کرار دا پتر ہاں اس نے تلوار آپ نے ماری گئے امام علی مقام نے انج ڈال دے نال روک لئیے پھر علی دے پتر نے نیزہ ماریا ہے او دے سینے دے وچ آر پار ہو گیا ہے او واسطے جانمی ہو گیا ہے علی دے پتر نے نیزہ ماریا او دے سینے دے وچ آر دے پار ہو گیا او جڑائی واسطے جہنم ہو گیا پھر امام علی مقام امام حسین نے 8 یزیدیاں نو واسطے جہنم کر دیتا ہے عمرو بن سعد دا یہ خیال سی علی دا اے شیر 3 دن دا بھوکا پیاسا ہے مگر انہوں کی پتا سی انہوں کی معلوم سی شیر دے پنیاں دے وچ شیر خدا دی طاقت ہے شیر دے پنیاں دے وچ شیر خدا دی طاقت ہے انہاں دی رگاں دے وچ حیدر کرار دا خون ہے عمرو بن سعد نے جس ٹائم مولا حسین دے تلوار دی کاٹ ویکھی ہے اللہ دے شیر دا انداز جنگ ویکھیا ہے اپنی عادت دے مطابق پکار اٹھا ہو ساتھیو اگر ایک ایک کر کے حسین ابن علی دے سامنے جاؤ گے لڑائی ختم نہیں ہوئے گی فیصلہ جڑا ہے اہل بیت دے حق وچ ہو جائے گا فیصلہ جڑا ہے اہل بیت دے حق وچ ہو جائے گا اٹھو ہمت کرو سارے مل کے عملہ کرو سامعین محترم ذرا توجہ کرو منظر سامنے تے رکھو ہر طرف تیراں دیاں بارشاں ہو رہی نے تلواراں دے وار لگ رہے نے نیزیاں دی بارش ہو گئی ہے مگر قربان چاہیے امام علی مقام تیری شجاعت دی اوتے تیری بہادری دی اوتے تیرے اوتے نثار جائیے تو عزم اور استقلال دی اوتے پہرا دیتا ہے تو واقعی ابن علی ہونے دا بھی حق ادا کر دیتا ہے تو واقعی ابن علی علی دا پتر ہونے دا تو حق ادا کر دیتا ہے تیری تلوار آئی بجلی دی طرح جس طرف بھی جاندی سی دشمناں دے پر کچے اڑاندی جاندی سی اور تیری تلوار جس طرف بھی جاندی
کے رکھ دینی سی تیری شمشیر اینج جاندی سی جس طرح اللہ دا عذاب انہاں دے اوتے اتر رہا ہے اللہ دا عذاب جس طرح انہاں دے اوتے اتر رہا ہے علی دلہ علی لشکر یزید دے وچ بپرے ہوئے شہر دی طرح گیا ہے پھر شجاعت اور بہادری تے او جور وکھائے نے فرشتے بھی گھران رہ گئے نے کدی فیصلے دی طرف بڑھے نے اللہ ساندے ڈھیر لا دیتے نے کدی مین دی طرح پلٹے نے یزیدیاں نو خزان دے پتیاں دی طرح کر کے رکھ دیتا ہے پھر لشکر دے وچ آپ گھس گئے نے آپ نے تباہی مچا دیتی ہے ہاشمی تلوار دے انگاریاں دے نال یزیدی جل رہے نے لشکر یہ یزید دے وچ گاما پہ گیا جتے تھوڑی دیر پہلے کہہ کے بلند ہو رہے سن انہوں تے آؤ بکا دیاں صداواں اٹھ رہی نے جتے تھوڑی دیر پہلے خوشی مسرف سی ہوتے ان کو رام مچ گیا ہے جتے پہلے اپنی قوت دے ناز کیتا جا رہا سی اور مایوسی ہوتے چاہی ہوئی ہے جتے پہلے تکبر دے غرور سی ہونا ہوتے حسرت چاہی ہوئی ہے عمرو بن سعد گھبرا گیا گھبرا کے بولے اے آپ گھبرا کے بولے او بہادری داڑھی کتے غائب ہو گئی ہے اے حسین ابن علی نہیں جے علی دا شیر اے کون ہے اے علی دا شیر علی دا شیر اے دے بازواں دے وچ علی دی طاقت ہے اے دی رگاں دے وچ علی دا خون ہے اے دے ہتھاں دے وچ شمشیر یادری ہے اگر اس نوں تھوڑی جنی مہلت دیتی گئی ہے جنگ دا نقشہ بھی بدل کے رکھ دے گا جنگ دا نقشہ بھی بدل کے رکھ دے گا دنیا دے وچ سب دا نام و نشان ہے سامعین محترم او کہن لگے دنیا دے وچ ساڈا نشان نام و نشان بھی مٹ جائے گا اے کرو فوج دا ایک دستہ لے کے اہل بیت دے کھانے دے وچ اگ لا دیو تاکہ پردہ خاتون جڑیاں نے عورتاں جڑیاں نے باہر نکلن دیاں میں حسین دے خون دے نال اپنے ہتھاں نوں رنگ لواں گا فاطمہ دے لال نے اس نوں ڈانٹ کے کہ او عمرو بن سعد خبردار حسین ابن علی اگر حسین ابن علی جے زندہ ہے تیرا ایک دستہ کی تو سارے لشکر بھی لے کے چلا جا ناموس رسالت دی طرف آنکھ اٹھا کے بھی تو نہیں ویکھ سکدا تو ناموس رسالت دی طرف آنکھ اٹھا کے نہیں ویکھ سکدے کمینیاں کیا شجاعت دا نام ہے کیا بہادری اس نوں آتے نے اس نوں بہادری نہیں آکھدے اس نوں کمینگی آکھدے نے سامعین محترم گل اپنی اختتام کی طرف لے کے آواں آخرکار جو ہے خنی نے تیر چلایا امام علی مقام امام حسین آپ کی پیشانی کے اوپر لگا وہ پیشانی جس نوں تیرا میرا محبوب چومدا سی جس نوں علی چومدے سن فاطمہ الزہرا چومدیاں سن آپ نوں چکر آ گیا عمرو بن سعد نے سمجھا کہ زخم کاری ہے دوڑ کے سامنے آیا مگر وہ جانتا نہیں سی زخمی شیر اور بھی زیادہ خطرناک ہوتا ہے وہ جانتا نہیں سی زخمی شیر جڑا ہے اور بھی زیادہ خطرناک ہوتا ہے پھر اللہ دے شیر دا شیر اور ہاشمی شیر ہاشمی کے چار دا شیر آپ نے عمرو بن سعد کو سامنے آندیا ہویا ویکھیا ڈال کے فرمایا او دور ہو جا میری اکھاں دے سامنے کمینے آ وہ بدبختہ میرے پیچھے ہٹ جا شمر نے آکھیا ویکھ دے کیو ہن وقت ہمت کرو اپنے دستے دے نال اپنا دستہ لے کے انج کرو امام علی مقام دے اوتے حملہ کر دیو شمر نے 100 سواراں دا دستہ لیا ہے امام علی مقام نوں انہاں نوں گھیر لیا ہے پر گل بڑی سننے والی ہے امام علی مقام نوں جس ٹائم انہاں نے گھیریا ہے شیر خدا دے شیر نے ایک ایک کر کے انہاں دیاں گردناں اڑا کے انہاں نوں واسطے جہنم کر دیتا ہے ایک ایک کر کے سارے نوں واسطے جہنم کر دیتا ہے شاید حق و باطل دا اے مارکا جڑا ہے قیامت تک اے درمیان فیصلہ نہ ہوندا شمر لامدی نے اس نے ایک چال چلی کی چال چلی بلند آواز نال پکاریا کی پکاریا آخدا ہے او ویکھو بھائی دی محبت وچ زینب خیموں تو باہر آ گئی ہے بھائی دی محبت وچ زینب خیموں تو باہر آ گئی ہے امام علی مقام امام حسین نے انج پلٹ کے ویکھیا زرع بن شارک نے برچے دا وار کیتا جس دے نال آپ دا بازو کٹ گیا آپ نے زرع دے اتے حملہ کرنا چاہیا جوابی مگر
کمزوری دی وجہ تو دایاں بازو آپ کا اٹھ نہ سکیا. اس بدبخت نے آپ کے اوپر پے در پہ وار کیتے. سامعین محترم گھوڑے نے جس طرح ویکھیا کہ امامی علی مقام امام حسین ڈگن لگے نے تو گھوڑے نے بڑے ہی ادب دے نال اپنے گھٹنے ٹیک دیتے نے. ایک تو گھوڑے بھی جڑے نے وہ انہاں دا بھی ادب کرتے ہیں. اللہ اکبر. آپ جس ہم گھوڑے نظیم کو ڈگن لگے آپ نے مدینہ پاک کی طرف منہ کر کے عرض کیتا نانا جان آپ نے جو میری شہادت کی خبر دیتی سی وہ آج پوری ہو گئی. میں تہاڈے نال جڑے وعدے کیتے سن آج وہ پورے ہو گئے نے. اے نانا جان میں تہاڈی شریعت دی اج آن رکھ لئیے. پھر آپ دے کناں دے وچ ایک آواز آئی. وہ آواز آپ دی اما جان فاطمہ الزہرا سلام اللہ علیہا. آپ زمین دے اوتے ڈگے کھولیے کے ودیا سار قلم کرنا چاہیا اس نے مگر ہاشمی شیر دی ہیبت اور حیدری جلال دے روب دے نال او لرز گیا اور زمین دے اوتے جا کے ڈگ گیا. پھر شمر لہین اگے ودیا اور آپ دے سینہ مبارک دے اوتے سوار ہو گیا. وہ سینہ مبارک جس نو تہاڈے میرے کریم نے جو پال آقا اپنی اکھاں دے نال لاندے سن, جس نو علی بوسا دیندے سن, جس نو فاطمہ الزہرا چومیاں کردیاں سن. ہن توجہ کرے اج جمعے دا دن نے نماز جمعہ دا وقت ہو چکیا ہے. جس طرح ہن جمعے دا وقت ہو چکیا ہے شمر نہیں حضرت فاطمہ دے لال سینے دے اوتے سوار ہو گیا. امام علی مقام نے پوچھا او شمرا لانتیا مینوں دس سی یہ کیڑا وقت ہے. شمر نے جواب دیتا جمعہ دیاں زانا ہونے والیاں نے. جگر گوشے بطول نے فرمایا خدا دے واسطے ذرا رک جا میں اللہ دی بارگاہ دے وچ دو فرض ادا کر لواں. خون دے نال پہلی وضو کر چکیا ہاں. آپ قبلہ روئے نے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تیراں دے سائے وچ تلواراں دے سائے وچ نیزیاں دے سائے دے وچ آپ نے جمعے دے دو فرض ادا کیتے نے. جس ٹائم آپ سجدے دی حالت وچ گئے نے اور شمر لئی نے فاطمہ دے لال آقا حسین دے گلے دے اوتے کھنجر ماریا ہے. اس طرح مظلوم کربلا دے میدان دے وچ شہادت نوش کر گیا ہے. اس طرح جامع شہادت نوش کر گیا. اس واسطے کس نے آکھیا اسے کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے. مل کے پڑھ لو اسے کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے. اسے نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے. سجدے تو سب نے کیے پر اس کا انداز ہے. حسین وہ سجدہ کیا جس پہ خدا کو ناز ہے. مل کے حسین وہ سجدہ کیا جس پہ خدا کو ناز ہے. اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. اور کس نے کیا قتل حسین اصل میں مرگ یزید ہے. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. سامعین محترم ایسی واقع کربلا کس طرح ہویا. واقع کربلا تو سیکھنے واسطے جڑا سان سبق ملتا ہے وہ یہ بھی ہے کہ امام علی مقام امام حسین نے تلواراں نیزیاں تے تیراں دے سائے تھلے بھی آپ نے نماز نہیں چڑھی. آج ذرا سی آپ نے گربان لے جاتی پا کے رکھیے نہ ساڈے تے تیراں دی بارش ہو رہی ہے نہ تلواراں دی بارش ہو رہی ہے نہ ساڈے سینیاں دے جنیدے بج رہے نے. اس دے باوجود جس طرح مسجداں دے وچوں حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز ہوندی ہے اسی پھر بھی مسجداں دی طرف رخ نہیں کرتے. سانو سکی محبت ہے امام حسین دے نال. سکی محبت نہ کرو. آپ دی سیرت اپنا کے دیکھو. آپ دی سیرت جس طرح اپناؤ گے تو سچے حسینی بن جاؤ گے تو سچے حسینی بھی بن جاؤ گے.
اللہ تعالیٰ تبارک و تعالیٰ دعا کہ میں چند چیزاں دے سامنے عرض کی دیا، اللہ میں اور اس کے اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ المبین۔